بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ کے لیے میں دعوت دیتا ہوں فخر وہاڑی، خطیب ابن خطیب، مقرر شریف عام، بلبل قرآن، سریلے زبان، فاضل نوجوان، حضرت مولانا رانا حبیب الرحمن ضیاء صاحب کو وہ آپ کے سامنے خطاب فرمائے۔ حضرت مولانا رانا حافظ حبیب الرحمن ضیاء صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد پیارے بھائی محمد عمران صاحب دی شادی دے پر مسرت موقع تے اج دے اس عظیم و شان پروگرام دا انعقاد کیتا گیا ہے، جو کہ بڑی ہی خوش آئند بات ہے۔ عمومی طور تے خوشی دے موقع تے لوگ یہ بات کہہ دیندے نے جی تھوڑا بہت ہو جانا چاہیے، یہ دن کیڑا روز روز آؤندے۔ بہرحال ایک اچھی سوچ ہے، تسی آپ ہی اس بات تو اندازہ لگا لو کہ کدوں دے علماء کرام نالے باز کر رہے ہیں، نالے دعاواں کر رہے ہیں، اور جس چیز دی بنیاد دے اندر ہی بار بار لوگ دعاواں کرن، اللہ پاک پھر خیر و برکت فرمائی دیں۔ اللہ کو دعا ہے کہ اللہ ذوالجلال اے جڑے دو گھر آپس دے اندر مل رہنے انہاں نو آباد و شاد فرمائے، اور انہاں دیاں جھولیاں نو اپنی رحمت دے نال معمور فرمائے۔ اور اس تو بھی زیادہ خوشی دی بات یہ ہے کہ شدید ترین گرمی دے موسم دے اندر مسجد دے ہال وچ پروگرام ہو رہا ہے، اور تسی بڑی محبت دے نال بیٹھے ہو۔ حالانکہ یہو جے موسم وچ تے نماز عشاء دی لوگ مسیتے اندر نہیں پڑھ دے، باہر سین وچ پڑھ دے، اور پھر اوپروں لائٹاں جل رہی ہیں ماشاءاللہ۔ بہرحال انشاءاللہ تواڈا اے جذبہ قابل قدر ہے۔ مولانا جمیل الرحمان صاحب کہہ رہے سن کہ تسی اوڑ ٹلے ہو، پتہ نہیں وہ کس بائے نال کہہ رہے ہو ٹلے، نہیں تو اس گرمی چ بیٹھنا اور دین دیاں گلاں سننا، تسی تے مجاہد آدمی ہو، تسی تے بڑے جذبے والے ہو، اور میں دعا بھی کرنا اس نیت نال کہ انشاءاللہ اللہ پاک اس جذبے والے لوگاں دی دعا نو کدی رد نہیں کر دے۔ اللہ ساڑے سارے دا ایتھے بیٹھنا قبول و منظور فرمائے۔ اور تیسری بات یہ ہے کہ پروگرام جڑا سی نا وہ زیادہ تو زیادہ 12 بجے ختم ہو جانا چاہیے سی یہو جی گرمی چ، لیکن تھوڑا جا لمبا ہو گیا ہے۔ اس واسطے ہن میں انشاءاللہ کچھ نہ کچھ قربانی دیاں گا
اور تھوڑا وقت لان دی کوشش کراں گا تاکہ حضرت قاری صاحب ایک لمبا سفر طے کر کے آئے نے، انہاں دا مفصل بیان تسی احباب سماعت فرماؤ۔ تو میرے بھائیوں، میرے نوجوان بھائی مولانا انعام الہی عابد صاحب، حضرت قاری صاحب دے بھتیجے اور دوسرے قاری صاحب دے بھانجے، اللہ پاک اس نوجوان نو بھی دین اسلام دا عظیم دائی اور مبلغ بنائے۔ صحابہ اکرام دی بات کر رہے سن، صحیح بات یہ ہے کہ جس طرح وقت گزردا جا رہا ہے، فتنیاں دا زور ہوندا جا رہا ہے، اتھے نال نال اسلام اپنی حقانیت منوا رہا ہے اور اسلام دی ایک ایک بات سچی ثابت ہو رہی۔ اس بات دے اندر کوئی شک نہیں کہ کلہ کلمہ پڑھ کے نبی پاک علیہ السلام دی زیارت کر کے فوری طور تے بندے نو موت آ جائے، کوئی عمل بھی نہ کرے، تے ایسا بندہ بھی قیامت تک آن والے نیک اولیاء اور اللہ ذوالجلال دے عبادت گزار اور اللہ کو ڈرنے والے خاشعین اور متقی لوگاں نالوں زیادہ فضیلت والا ہے۔ صحابیت ایک اپنا مقام اور منصب رکھ دیے، لیکن اے باوجود تاریخ بات دس دیے کہ پیغمبر دے صحابہ نے اپنا ایسا کردار پیش کیتا کہ اس گئے گزرے دور دے اندر بھی لوگ انہاں دی تعریف کرن تے مجبور نے۔ میری ایک بات یاد رکھیا جے، 58 چک والے ہو اور اردا گرد تو آن والے ہو، بندہ مر جاندہ ہے لیکن بندے دا کردار زندہ رہندا ہے، کردار نہیں کدی مردہ۔ اس واسطے اوہی لوگ زندہ رہے جڑے با کردار لوگ سن، اور نبی دے صحابہ تے دنیا نے دیکھیا، آئے تے ابو بکر نکلے تے صدیق اکبر، آئے تے ابو بکر نکلے تے صدیق اکبر، آئے تے عمر ابن خطاب نکلے تے فاروق اعظم، آئے تے عثمان ابن عفان نکلے تے ذو النورین، آئے تے علی ابن ابی طالب نکلے تے حیدر مرتضیٰ، آئے تے خالد ابن ولید نکلے تے سیف من سیوف اللہ، آئے تے ابن عمر نکلے تے محدث اعظم، آئے تے ابن عباس نکلے تے مفسر قرآن، آئے تے ابن مسعود نکلے تے فقیہ اعظم، آئے تے حنزلہ نکلے تے غسیل الملائکہ، آئے تے حمزہ نکلے تے سید الشہداء، آئے تے ابو عبیدہ ابن الجراح نکلے تے امین امت، آئے تے امیر معاویہ نکلے تے کاتب وحی، آئے تے طلحہ و زبیر نکلے تے عشرہ مبشرہ، آئے تے ابو ہریرہ نکلے تے سید المحدثین، آئے تے رہزن نکلے تے رہبر، آئے تے خائن نکلے تے امین، آئے تے چرواہے نکلے تے حکمران، آئے تے صحابی نکلے تے صحابی، آئے تے خائن نکلے تے امین، اوے آیا حبشے دا کالا بلال نکلے آتے دنیا دا امام۔ وہ کہیں دینے حق وہ جو سر چڑھ کر بولے، پیغمبر دے صحابہ دا کردار چمک رہا ہے، اور کیسا کردار ہے؟ آئیے ذرا اللہ ذوالجلال دے قرآن کو لوں پوچھ لئیے، کیونکہ قرآن نالوں زیادہ سچی بات کون کر سکتا ہے؟ وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا، اللہ تو بڑا سچا کون ہو سکتا ہے؟ اللہ دا قرآن اعلان کر رہا ہے کہ کیڑیاں خوبیاں دی وجہ تو اللہ ذوالجلال نے آسمان دیاں بلندیاں تے پہنچا دیتا۔ حضرات ذرا توجہ کرنا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل
كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. ایک باری اونچی کہہ دو سبحان اللہ. آواز ذرا تھوڑا رہی کو کھولو. حضرات اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں کہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دیاں محبتاں آپس دے اندر دشمنیاں کافراں دے نال اللہ ذوالجلال دے باغیاں دے نال صحابہ دی معاشرتی زندگی کیسی ہے. اللہ اکبر. آپس دے اندر لڑائیاں نہیں, آپس دے اندر جھگڑے نہیں, آپس دے اندر دنگا و فساد نہیں, آپس دے اندر حسد بغض اور کینہ نہیں, آپس دے اندر تھانے اور کچہریاں دے چکر نہیں. اللہ اکبر. آپس دے اندر مار دھاڑ نہیں, آپس دے اندر رحماء بینہم. اور دشمناں دے نال اللہ دے باغیاں دے نال دین دے دشمناں دے نال اشداء علی الکفار. وہ ہلکا یاراں تو بریشم کی طرح نرم, رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن. اے میرے پیغمبر دے صحابہ اللہ اکبر کبیرہ. محرم الحرام دی آمد ہے اور دنیا دے اوپر اللہ نشتر چلائے جان گے, توپاں دے رخ کر دیتے جان گے صحابہ دے کردار دی طرف. آئیے میں اس موقع دے اوپر اس بات دا اظہار کرنا چاہ رہے ہاں. زندگی دا کوئی بھی پہلو لے لو, اللہ دے نال محبت نو لے لو, پیغمبر دے نال محبت نو لے لو, معاشرتی زندگی نو لے لو, اور عبادت دے اسلوب اور طریقہ کار نو لے لو. میرے پیغمبر دے صحابہ سب تو منفرد نظر آن گے. اللہ اکبر. چمک دے ہوئے نظر آن گے, نکھرے ہوئے نظر آن گے, انہاں دا بہترین اور ستھرا کردار نظر آئے گا. اللہ یکم محرم الحرام نو جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی شہادت ہوئی. دنیا دا عظیم جرنیل حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جدے متعلق برنارڈ شاہ نے یہ بات کہی سی, اگر دوسرا عمر دنیا تے آ جاندہ اسلام تو علاوہ کوئی مذہب نظر نہ ہوندہ. اللہ اکبر. او عمر ابن خطاب جڑا جس گلی دے وچوں گزر جائے میرے پیغمبر نے فرمایا شیطان و رستہ بدل دوے. اللہ اکبر. اتنی ایمان دے اندر پختگی ہے. او عمر ابن خطاب کہ جنہوں دیکھ کے بیت المقدس دیاں چابیاں لوگاں نے پکڑا دیتیاں, ہاتھ دے اندر تھما دیتیاں. او عمر ابن خطاب مدینے دیاں گلیاں دے اندر پھرے, ہاتھ دے اندر کوڑا لے کے تے کیسر و کسرا دے شیر دل جرنیل اپنیاں کچھاراں دے اندر عمر دا نام سن کے کب کپی تاری ہو جائے. کس عمر دی میں بات کرن لگے ہیں ذرا توجہ کرنا. لاہور دے مسلمان تحریک آزادی دے موقع تے نکلے نے جس وقت لاہور دیاں گلیاں دے اندر مال روڈ دے اوپر آ کے ایک نعرہ لگایا اور جناب انگریز سرکار نو للکار دے ہوئے یہ بات کہی, اوے انگریز سرکار اگر اسی سارے میدان دے اندر نکل آئے, اگر اسی سارے میدان دے اندر نکل آئے چنگیز خان تے ہلاکو خان دی یاد نو تازہ کر دیاں گے. اس وقت بولیا ہندوان دا رہنما جواہر لال نہرو. انہیں کیا مسلمانوں کو شرم کرو, وہ مسلمانوں دھمکیاں دے رہے ہو, چنگیز خان دے نام دیاں, ہلاکو خان دے نام دیاں. کاش تسی اپنی تاریخ دا مطالعہ کیتا ہوندہ, کاش تسی پیغمبر دے صحابہ دی سیرت نو پڑھیا ہوندہ. اللہ ذوالجلال دی قسم ہے اج جناب تسی صحابہ دی سیرت نو پڑھیا ہوندہ کدی بھی چنگیز خان دا نام نہ لیندے, ہلاکو خان دا نام نہ لیندے, کیونکہ تانوں پتہ ہی نہیں تہاڈی تاریخ دے اندر تے عمر ابن خطاب بھی موجود ہے. عمر ابن خطاب بھی موجود ہے. اللہ اکبر کبیرہ. اے عمر ابن خطاب نبی پاک علیہ السلام دے نال وفا کرنے والا جناب عمر ابن خطاب. دنیا نے یہ بات لکھی ہے اللہ اکبر عمر اور ابو بکر دی شام نو پیغمبر دا کوئی صحابی بھی نہیں پہنچ سکدا جڑے اج بھی نبی پاک علیہ السلام دے نال لیٹے. تائیں تے کہن والے نے بڑی پیاری بات کیتی ہے کہ شان صدیق فاروق
دی کی دساں کیتا اللہ نے جنہ دا اچا نشان گنبد خضرا دے اندر جو بچ دی سی تھاں کملی والے دے یاران دے کم آ گئی آج بھی جڑے پیغمبر دے نال لیٹ کے اپنی محبت اور اپنی وفا دا ثبوت دے رہے اللہ اکبر کبیرہ کامیابیاں کیویں ملیاں نے توجہ کرنا ذرا جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے کول ایک آدمی آیا مسئلہ دریافت کرنے واسطے بات بڑی محبت دے نال اور توجہ دے نال سننے والی جناب فاروق اعظم دے کول ایک آدمی آیا اور آگے پوچھن لگے امیر المومنین جی ایک مسئلہ دریافت کرنے واسطے آیا ایک عورت نو اللہ ذوالجلال نے توفیق عطا فرمائی ہے وہ بیت اللہ دا حج کرنے واسطے چلی گئی ہے اللہ اکبر کبیرہ انہیں جناب اتھے جا کے صفا و مروہ دی سعی بھی کر لئی ہے بیت اللہ دا طواف بھی کر لے آئے انہیں جناب عرفات دے اندر جا کے رو رو کے اللہ ذوالجلال دے کولوں دعاواں بھی منگ لیاں مزدلفے دے اندر رات نو قیام بھی کر لیا منا دے اندر جمرات نو کنکریاں بھی مار لئی اللہ کولوں دعا کرو اللہ بار بار حرمین دی حاضری نصیب فرمائے جدہ ارادہ ہے وہ تے اونچی کہہ دے اللہ اکبر پھر میں تساں احباب دے ذوق نو بھی دادا کردہ چلا جاواں ہمیں بھی مدینے بولا میرے مولا کرم اپنا ہم کو عطا میرے مولا ایک باری اونچی آمین کہہ دے او کو قبولیت دا ٹائم ہوندا کہہ چھڈو آمین ہمیں بھی مدینے بلا میرے مولا کرم اپنا ہم کو عطا میرے مولا بہت بے قراری کے عالم میں ہوں میں میری بے قراری مٹا میرے مولا سنا ہے مدینہ کرم ہی کرم ہے سنا ہے کہ مکہ کرم ہی کرم ہے تو رکھتا جہاں پہ سبھی کا بھرم ہے تجھے واسطہ تیری رحمتی کا یا رب تجھے واسطہ تیری رحمتی کا یا رب ہمیں ہر بلا سے بچا میرے مولا او مکہ بھی اللہ تے مدینہ بھی اللہ اللہ اکبر اے امیر المومنین جی اس بی بی نے سارے ارکان نو ادا کر لے آئے سارے ارکان ادا کر لینے ایک آخری رکن باقی رہ گیا ہے کیڑا رکن ذرا غور کرنا کہندہ ہے جی طواف وداع باقی رہ گیا کرن والا کہ اس بی بی دے ایام مخصوصہ شروع ہو گئے اللہ اکبر دسو اس بی بی نو کی کرنا چاہیے ہے وہ تھے ٹھہر جائے رک جائے یا اسے حالت دے اندر طواف کر لوے یا پھر کرن تو بغیر ہی واپس آ جائے کی کرنا چاہیے ہے عمر ابن خطاب نے اس مسئلے دا جواب دیتا ہے کنے جواب دیتا ہے پیغمبر دے صحابی نے نبی دے شاگرد نے براہ راست میرے پیغمبر دے سامنے زانو تلمس طے کرنے والے نے دنیا دے کسے عام مفتی دی بات نہیں کسے عالم دین دی بات نہیں اور اس عمر ابن خطاب دی بات کر رہے ہیں جی دے علم دی گواہی کونین دے تاجدار نے زبان نبوت دے نال دیتی ہے میرے پیغمبر نے فرمایا نبی رحمت للعالمین نے فرمایا کہ میں آج رات خواب دیکھیا لوگاں نے سفید کمیداں پائیاں نے کسے دی کمید دے سینے تک کسے دی دے گھٹنیاں تک کسے دی اس تو بھی کچھ تھلے اے میرے عمر میں تینوں دیکھے آئے کہ تو جڑی کمید پائی سی او تے زمین دے نال لگ دی پھر دیئے اتنی لمبی کمید پائی اے اللہ دے پاک پیغمبر جی اے سونے پیغمبر جی دی تعبیر کیے اے میرے پیارے پیغمبر جی دی اس خواب دی تعبیر بھی خود ہی ارشاد فرما دے ہو حضرات نات کے وحی نے فرمایا کون احمد تاجدار نے فرمایا او عمر اس خواب دی تعبیر علم ہے میرا اللہ تینوں دین دا بہت بڑا
عالم بنائے گا، بڑے علم دا حصہ عطا فرما دے گا۔ اللہ اکبر کبیرہ۔ کس پیغمبر نے ارشاد فرمایا؟ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے۔ سارے نہیں بول دے، اونچی کہہ دے ہو۔ ارے تسی قاری صاحب دا بیان سننا ہے، تھکاوٹ نہ بکھاؤ، بیداری دکھاؤ، اونچی کہہ چھڑو۔ حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے، سو رب دی جگ اندر، سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے۔ مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں، مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں، جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے۔ اللہ اکبر۔ جڑے لڑ لگ گئے، جڑے آ گئے، جنہ دنال تعلق اور نسبت قائم ہو گیا، وہ چمک گئے، عزتاں پا گئے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر نے فرمایا عمر تینو اللہ دین دا بہت بڑا عالم بنائے گا۔ وہ جدے علم دے اوپر زبان نبوت نے اپنی مور لگا دیتی ہوئے، وہ دنال وہ بڑا عالم کون ہوئے گا؟ وہ عمر ابن خطاب مسئلہ دسن لگے ہیں۔ آپ فرماندے نے او بندیا، او میرے بھائی تو جڑا جواب میرے کو طلب کرنا چاہ رہے ہیں کہ طواف ودا وہ بی بی نہیں کر سکی، اللہ اکبر، تے میرے نزدیک میری دانست دے مطابق، میرے علم دے مطابق طواف ودا بہت بڑا رکن ہے، او دے تو بغیر حج مکمل نہیں ہو سکتا۔ اس واسطے اس بی بی نو چاہیے وہ تھے ٹھہر جائے، جدو دی طبیعت ٹھیک ہوئے گی وہ طواف ودا کرے گی تے حج مکمل ہوئے گا۔ اللہ اکبر۔ اے فتویٰ کنے دیتا ہے؟ پیغمبر دے صحابی نے۔ کون ہے جڑا نبی تو بعد صحابی نالوں زیادہ افضل ہو سکے؟ توجہ کرنا میری باپ دے اوپر۔ اس بندے نے اوتھے کھڑے ہاں، اسے مجلس دے اندر اسے موقع تے اگلا سوال کر دیتا، کراس کوسچن کر دیتا، کہنے لگے امیر المومنین جی اے ہوئی سوال اللہ دے نبی کولوں بھی میں پوچھے آسی۔ اس سوال میں اللہ دے پاک پیغمبر دے سامنے بھی کیتا۔ آپ نے فرمایا اچھا، تے نبی پاک علیہ السلام نے کی جواب دیتا دی؟ کہندہ جی کائنات دے امام نے فرمایا سی، کونین دے تاردار نے فرمایا سی، اگر کوئی ایسا موقع آ گیا ہے، اگر کوئی ایسی صورت بن گئی ہے، پھر کوئی لوڑ نہیں اس بی بی نو اتھے ٹھہرن دی، وہ واپس آ جائے، اللہ ذوالجلال نے او دا حج قبول کر لے آئے۔ نبی پاک علیہ السلام نے کچھ اور فرمایا، اے عمر جی تسی کچھ اور کہہ رہے ہو، دسو میں کدی گل مننا؟ وہ پہلی بات اے ثابت ہو گئی، اے واضح ہو گئی، اے عیاں ہو گئی کہ دین دا مکمل علم میرے پاک پیغمبر علیہ السلام دے کولے۔ اگر پیغمبر دے صحابی نو غلطی لگ سکتی ہے تے صحابہ تو بعد جڑے آن والے وہ اپنے علم دے اندر کتنے بھی معیار تے قائم کیوں نہ ہون، انہاں نو بھی غلطی لگ سکتی ہے۔ اس واسطے میرے بھائیو رول ماڈل پیغمبر دی ذات ہے، اتباع دے لائق پیغمبر دی ذات ہے، اطاعت دے لائق میرے پیغمبر دی ذات ہے، حرف آخر نبی دی بات ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور دوسری بات ذرا غور کر لینا، نبی دے نال محبت، اسلام دے اوپر پختگی اور مضبوط امام دی علامت۔ عمر ابن خطاب نے جدوں اتنی بات سنی نا، آپ فرماندے نے ذرا ٹھہر جا میں تینوں ہنے دسنا کدی گل مننی ہے۔ جلاد نو بلایا، انہوں کہنے لگے کہ جا اندروں کوڑا لے کے آ۔ وہ کوڑا لے کے آیا۔ امیر المومنین نے وہ 22.5 لاکھ مربع میل دے حکمران نے کوڑا اپنے ہاتھ دے اندر پکڑ لیا اور پکڑ کے ایک زناٹے دار کوڑا ماریا اس بندے نو۔ وہ دیاں چیخاں بلند ہو گئیاں اور رو کے کہنے لگیا وہ امیر المومنین جواب تواڈا غلط ہے، صدا مینوں دے رہے ہو۔
جواب تہاڈا غلط ہے، صدا مینوں دے رہے ہو۔ وہ چاہیدا تے اسی تسی پیغمبر دی بات نو من لیندے، تسی الٹا مینوں مارنا شروع کر دیتا ہے۔ تے 58 والیا میرے پیغمبر دے صحابی نے جواب کی دیتا ہے، ذرا عمر دا ایمان دیکھ لے، عمر تے کرنا ہے، ذرا عمر دی محبت دے اوپر بھی نظر دوڑا لے۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، آپ فرماندے نے رجوع تے میں کر لیا، نبی دی بات نو تے میں اسے وقت دی تسلیم کر لیا، لیکن تینوں میں صدا اس واسطے دے رہا کہ تیرے اندر ایک جرت کی میں پیدا ہوئی کہ تو نبی دے کولو مسئلہ پوچھن تو بعد پھر میرے کول کی لین واسطے آیا؟ کیا تینوں نبی دے فرمان دے اوپر کوئی شک سی؟ کیا تینوں اطمینان نہیں سی؟ اگر تو پیغمبر دے کولو مسئلہ پوچھ لیا سی، وہ قیامت تک آن والے ججاں نو پتہ چل جائے، منصفاں نو پتہ چل جائے، علماء نو پتہ چل جائے، مفتیاں نو پتہ چل جائے کہ نبی دے کولوں مسئلہ دریافت کرنے تو بعد پھر جڑا بندہ کسے امتی دے کول جائے گا او دا جواب پھر دلیل دے نال نہیں بلکہ کوڑیاں دے نال دیتا جائے گا۔ اے ہے عمر دا ایمان۔ اللہ اکبر، گلاں کرنیاں سوکھیاں تے اوکھے پالنے بول۔ اوے عمر دے نام دا نامہ کفر تے بھاری اے، عمر نو جان سجان دی خلقت ساری اے۔ اونچی کہہ دو سبحان اللہ۔ عمر دے نام دا نامہ کفر تے بھاری اے، عمر نو جان سجان دی خلقت ساری ہے، کمی آپ دسے آمن اپنیاں اوقاتاں، عمر ہے عمر دیاں کیا باتاں۔ او ابن خطاب جو بولن لئی لب کھول دائے، بنویندہ قرآن عمر جو بول دائے، کئی بری بنویندہ قرآن عمر جو بول دائے۔ کھول بخاری مسلم ترمذی مشکاتاں، عمر ہے عمر دیاں کیا باتاں۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے میں اپنی آخری بات عرض کرنیاں چاہ رہے ہیں، ذرا غور کرنا میری بات دے اوپر۔ اے ہوئی عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے دور دے اندر ایران نو فتح کیتا گیا، دنیا دی سپر طاقت نو اسلام دے سپاہیاں نے اپنے قدماں دے تھلے روند کے رکھ دیتا ہے۔ اللہ اکبر، اللہ دے پرچم نو گڑ دیتا ہے پیغمبر دے صحابہ دے ساتھیاں اور سپاہیاں نے۔ تے حضرات جس وقت دنیا دی سپر طاقت نو فتح کیتا ہے، ایمانی طاقت اور غیرت اور حمیت اور قوت دے نال، اج بھی ایمان دا بول بالا، اج بھی اسلام زندہ باد، اج بھی ایمان زندہ باد۔ اللہ اکبر کبیرہ۔ نہیں تے تسی جناب اپنی نگاہاں دے نال افغانستان دے اندر دیکھ لو، 39 ملکاں دی فوج ذلیل ہو کے کیویں نکل رہی ہے۔ غور کرنا میری بات دے اوپر، کل بھی ایمان کامیاب سی، اج بھی ایمان کامیاب ہے۔ او میرے پیارے مسلمان بھائی، عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر جس وقت ایران نو فتح کیتا گیا، اہلا و سہلا و مرحبا۔ لو جی حضرات توجہ ہے، کر دیئے شروع، دیکھو گے کدھر حضرات ذرا توجہ کرنا میری، جزاکم اللہ۔ حضرت قاری صاحب تشریف لے آئے نہیں تے میں انہاں نوں اونی دیر نہیں بٹھانا جنی دیر میں بیٹھا۔ حضرات ذرا غور کرنا، اللہ اکبر کبیرہ۔ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے سپاہیاں نے دنیا دی سپر طاقت نو اپنے قدماں دے تھلے روندے آئے، دربار خلافت مال غنیمت حاصل ہویا، دربار خلافت دا پنجواں حصہ الگ کر لیا گیا۔ اس پنجویں حصے دے اندر شاہ ایران دا قیمتی موتیاں دے نال بنیا ہویا تاج بھی موجود ہے، بڑی بڑی قیمتی چیزاں موجود نے جنہاں دے اوپر بڑے بڑے قیمتی موتی ہیرے جواہرات دے لگے نے۔ اوے ایران چوں چلے کتوں چلے؟ پاکستان دے نال سرحد لگ دی ایران دی،
ایتھوں چلے مدینہ المنورہ دی طرف، اللہ اکبر، مدینہ المنورہ دی طرف، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، جتھے پھردار اے لوگوں کونین دوالی ہے، مکے دیو نی گلیوں سونے دیو نی ڈلیوں، مدینے دیو نی گلیوں سونے دیو نی ڈلیوں، تساں رج رج تک آئے جھدی کملی کالی ہے، مدینہ المنورہ دی طرف اسلامی سپاہی چلے نے، اللہ اکبر، تے جس وقت پہنچ گئے مدینہ المنورہ دے اندر، امیر المومنین نو خبر کیتی گئی ہے، آپ تشریف لے کے آئے نے، سامنے مال غنیمت نو رکھ دیتا گیا ہے، امیر المومنین دے ہاتھ دے اندر چھڑی ہے، چھڑی پکڑی ہوئی ہے، تے اس چھڑی دے نال انہاں موتیاں نو ہلا رہے نے، موتیاں نو چھیڑ رہے نے، نالے مسکرا رہے نے، اور مسکرا کے فرمان لگے، آپ فرماندے نے، وہ بندے کتنے امانت دار نے، وہ کتنے اللہ ذل جلال دے کولوں ڈرن والے نے، کتنے امانت والے نے، میں کڑے نہ موتیاں نو دیکھیا سی، میں کڑے نہ جواہرات نو دیکھیا سی، لیکن میں ہون دیکھ رہا احرام تو چلے مدینہ المنورہ دے اندر پہنچے، ایک موتی بھی اپنی جگہ تو ہلیا تک نہیں، انہاں نو ضرورت نہیں سی، انہاں دے بال بچے نہیں سن، انہاں نو نہیں سی چاہیے مال دولت، لیکن میرے پیغمبر نے جڑی تربیت کیتی ہے، اللہ اکبر، اسلام جس بات دا تقاضا کر رہے آئے، حضرات میں اس بات دا اظہار کرنا چاہ رہے ہیں، اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے، گفتار کا غازی بن تو گیا، کردار کا غازی بن نہ سکا، اوے نہ ماریا کر ڈنڈیاں، نہ کریا کر ملاوٹاں، نہ کریا کر ہیرا پھیریاں، دو نمبریاں، دھوکہ نہ دیا کر، پیسے جس طرح کمانا ہے وہ نکل جاندے نے، جتنا بے وفا پیسہ آئے اتنا کوئی نہیں ہو سکتا، جتنی جلدی پیسہ جناب ہاتھ چوں نکل دا ہے اتنی جلدی کوئی چیز نہیں نکل دی، اوے نہ دھوکہ دے اپنیاں نسلانوں، نہ برباد کر کے جا اپنی اولادنوں، اللہ اکبر، ہوندے ساڑی اوڑ برادری نو سبق کسے نے پڑھا دیتا ہے، ڈیلنگ شیلنگ دے چکران دے اندر، نہ میرے مسلمان بھائی، اللہ اکبر، اپنی اولادنوں حلال کھوا کے جا، حلال کھلا کے جا، کہ کل تیرے واسطے دعا کرن، میرا اللہ انہاں دی دعا دے نال ہی تیرے گناہاں نو معاف کر دے، اللہ اکبر کبیرہ، جناب امیر المومنین فرمان لگے، وہ کتنے امانت دار لوگ نے جڑے اس تاج نو لے کے آئے نے، ایک موتی بھی اپنی جگہ تو ہلیا تک نہیں، تے کول ہی کھڑے نے پیارے علی حیدر مرتضی رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے جدوں اتنی بات سنی ہے تے فرمان لگے، اے امیر المومنین، لوگ امانت دار کیویں نہ ہون، جنہاں دے حکمران امانت دار ہوندے نے، او قوماں بھی امانت دار ہی ہوندیاں نے، ساڈے ایتھے ویکھ لو، اقتدار دے ایواناں تو لے کے ایک ریڑی والے تک، چور چور، ڈاکو ڈاکو، کرپشن کرپشن، پھاڑ لو، لٹ گئے، کھا گئے، ایسی کیسی قوم یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائیں یہود، ایک عیسائی نے یہ بات کہی سی کہ پاکستانی پیسے دی خاطر اپنی مانو بھی بیچ دیں دے، اللہ اکبر، چاہیے تے ایسی کہ اسی اپنے کردار دے نال دے منہ تے تھپڑ رسید کر دے، لیکن میرے مسلمان بھائیو، وائے ناکامی، متائے کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس دیاں جاتا رہا، اللہ اکبر کبیرہ، وہ امیر المومنین عمر ابن خطاب دی تعریف اور توصیف کی تھی ہے، کنے علی حیدر مرتضی نے، اللہ تو کہنا لڑدا سی، تو کہنا اینا دے اندر لڑائیاں سن، ایتھے اللہ دا قرآن سچا ثابت ہو رہا ہے، رحماء بینہم
रुहमाउ बैनहुम, रुहमाउ बैनहुम। ओए तू भी ते उन्हां सहाबियां दा नाम लेना है, तू भी ते उसे पैगंबर दा कलमा पढ़ना है, फिर तू क्यों नहीं छड़दा दुश्मनियां? तेरे दिल दे विचों बुगद क्यों नहीं निकलदा? तू क्यों नहीं मुहब्बतां दे प्रचार करदा? हजरात गल्लां करनियां सामने, अल्लाहु अकबर कबीरा। गौर करना, अमल से जिंदगी बनती है, जन्नत भी जहन्नम भी। और इधर मेरे पैगंबर दे सहाबा, आका दे सहाबा नाल दोस्ती बना, जेड़े सच्चे दीन इस्लाम दे गवाह। एक बारी ऊंची कह छड़ो, इस तरह ना करो, एक बारी एक हाथ चुक के कह दियो। देख लो बाहर वाले नहीं बोलते, बाहर वाले भी कह छड़ो। आज तुसी सौखे बैठे हो, अल्लाह अकबर खुलियां फिजावां च बैठे हो, फिर भी बोलते नहीं। आका दे सहाबा, आका दे सहाबा नाल दोस्ती बना, जेड़े सच्चे दीन इस्लाम दे गवाह। ए ना मेरे आका नू करीब वेखिया, अपना बुलंदी ते नसीब वेखिया, नसीब वेखिया। एक एक विच, एक एक विच महबूब दी अदा, एक एक विच महबूब दी अदा। आज देख, कोई किसी क्रिकेटर तो मुतासर, कोई किसी जनाब सियासतदान तो मुतासर, कोई किसी दियां गल्लां करदा, कोई किसी दियां गल्लां करदा, ते किन्ना कईयां ने ते जनाब लक्कों गलों ला के ते मेरा जिस्म मेरी मर्जी दे हया बाख्ता नारे लगाए। फिर जनाब परसों तरसों ही इस्लामाबाद दे अंदर नूर मुकद्दम उस बेटी दी हालत देख लई, जिहड़ी इन्हां दे नाल रल के नारे लगाया करदी सी। ओदा रिजल्ट मकाफाते अमल आ गया। नाना मेरे भाइयों, रब नू चैलेंज ना करो, अल्लाह दे दीन नू चैलेंज ना करो। मेरा अल्लाह बड़ा सख्त है। तबारकल्लज़ी बियदिहिल मुल्कु व हुवा अला कुल्लि शैइन कदीर। अगर वो गफूरुर रहीम है तो जब्बारो का हार भी है। अल्लाहु अकबर। इतनी दीदा दलेरी दे नाल रब दे सामने ना हो, अल्लाह दी पकड़ बड़ी सख्त है। अल्लाहु अकबर कबीरा। कोई किसे तो मुतासर, कोई किसे तो मुतासर, लेकिन मेरे पैगंबर दे सहाबा एक एक विच, एक एक विच महबूब दी अदा, जेड़े सच्चे दीन इस्लाम दे गवाह। आका दी नबूवत दे तेरे विसाल नू वेखिया सहाबा सही दे हर हाल नू, हर हाल नू। एक पल भी ना होए, एक पल भी ना होए आका तो जुदा, एक पल भी ना होए आका तो जुदा, जेड़े सच्चे दीन इस्लाम दे गवाह। और कमाल कर दी कहने वाले ने, अल्लाहु अकबर। बड़े बावफा बाकमाल दिस दिन, बड़े बावफा बाकमाल दिस दिन, दुख सुख विच नाल नाल दिस दिन, नाल नाल दिस दिन। सूली ते भी कहंदे रहे, ओए सूली ते भी कहंदे रहे सच्चा है खुदा, सूली ते भी कहंदे रहे सच्चा है खुदा, जेड़े सच्चे दीन इस्लाम दे गवाह। फाइन आमनु बिमिस्लि मा आमनतुम बिही फकद इहतदौ व इन तवल्लौ फइन्नमा हुम फी शिकाक फसयकफीकहुमुल्लाहु व हुवस समीउल अलीम। पैगंबर दे सहाबा सानू इस बात का सबक दे गए कि जिहदे नाल मुहब्बत का इजहार करीदा, फिर मुहब्बत निभा के भी दिखाई दिए। मैं फिर इस मौके पे इस बात का इजहार करना चाह रहा। आइए, सहाबा का किरदार हमें पुकार पुकार के क्या कह रहा है। आज इस मुआशरे में हालात देखिए, लोगों के पास वक्त नहीं है कि कोई ताजर अपनी तजारत को छोड़कर, कोई अयालदार अपनी अयालदारी को छोड़कर, कोई खिलाड़ी अपने अपने जनाब तरीका कार को छोड़कर, कोई वकील अपनी वकालत को छोड़कर, कोई दरसी तालीमी किताबें पढ़ने पढ़ाने वाले अपने मामलात शबो रोज को छोड़कर, कोई जिम्मेदार अपने जिम्मेदारे को छोड़कर सहाबा की सीरत को देखे, पैगंबर की सीरत को देखे कि मेरे नबी ने लड़कपन, जवानी, बुढ़ापा किस
طرح گزارا نبی کی خوشیاں اور غمیاں کیسے عالم میں اور کس طرح گزری. آج پوچھئے آج کے نوجوان سے کہ تیری آئیڈیل شخصیت کون ہے تو کوئی کسی کرکٹ کے کھلاڑی کا نام لیتا ہوا نظر آئے گا, کوئی کسی سیاستدان کے نعرے لگاتا ہوا سڑکوں پہ ذلیل ہوتا ہوا نظر آئے گا, کوئی صاحبانے جبہ و کبہ و دستار کے قصیدے گاتا ہوا نظر آئے گا. آئیے اللہ کی توفیق و رحمت کے ساتھ گرمی کے اس موسم میں آپ کے ایمانی جذبے کو داد دیتے ہوئے میں اس بات کی دعوت لے کر آیا ہوں کہ اگر آپ کو کسی سے محبت ہے تو کیجئے, آپ کو کون روکتا ہے, ہر کسی سے محبت کیجئے, لیکن ایک محبت اپنے دل میں ایسی بسائیے, اس کو جگہ دیجئے کہ جوانوں کی جوانیاں پکاریں, جوانوں کے جسم میں گردش کرنے والا لہو پکار پکار کر یہ بات کہے کہ نانا میری آئیڈیل شخصیت کوئی کرکٹ کا کھلاڑی نہیں, میری آئیڈیل شخصیت کوئی نام نہاد سیاستدان نہیں, میری آئیڈیل شخصیت کوئی گلوکار اور کلاکار نہیں, میری آئیڈیل شخصیت کوئی میرا جسم اور میری مرضی کے حیا باختہ نعرے لگا کر دین کو چیلنج کرنے والا بے ایمان نہیں, بلکہ میری آئیڈیل شخصیت حیا کے دامن کو لے کر رب کی توحید کے جھنڈوں کو گاڑنے والا اور طائف کے میدانوں میں پتھر کھا کھا کے لہو لہان ہونے والا آمینہ کا لال ہے. اللہ کو دعا ہے کہ اللہ ذوالجلال سانو پکا اور سچا مسلمان بننے دی توفیق عطا فرمائے. تو میں اپنے وعدے دے مطابق بات مختصر کی تھی ہے, انشاءاللہ تفصیلی پھر کسی موقع تے ہوئے گی. وآخر الدعوانا ان الحمدللہ.